بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ میرے سامعین محترم، اللہ دی ذات امید رکھنا وا تمام دوست احباب بالکل صحیح سلامت ہو گے۔ اللہ خالق کائنات تواڈے دلاں نوں سکون عطا فرمائے، برکتاں تے رحمتاں دا نزول فرمائے۔ تواڈی نیک دلی خواہش، اگر نیک دلی خواہش مکہ المکرمہ مدینہ المنورہ دی ہے، اللہ پاک تواڈے مقدراں دے اندر جلد مکہ المکرمہ مدینہ المنورہ دی زیارت نصیب فرمائے۔ میرے پیارے بھائیو، اس ویڈیو نو مکمل دیکھنا ہے، آخر تک دیکھنا ہے، چینل نو سبسکرائب بھی کرنا ہے، لائک بھی کرنا ہے، صدقہ جاریہ سمجھ کے اس نو شیئر بھی کرنا ہے۔ میرے پیارے بھائیو، اج میں تواڈے سامنے درود پاک دے حوالے نال چند احادیث مبارکہ تواڈی بارگاہ دے اندر رکھنا چاہواں گا۔ اللہ خالق کائنات دی بارگاہ دعا ہے اللہ پاک مینوں حق کہن دی، تانوں حق سنن دی، پھر اساں سارے نوں اے دے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت نے نا قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ بے شک اللہ تے اللہ دے فرشتے درود بھیجدے نے اس غیب دسن والے نبی اتے، اس واسطے اے ایمان والےو تسی بھی درود اور سلام بھیجو۔ اللہ دا حکم ہے اور یہ اللہ دا حکم بھی پورا کرنا چاہیے، اور جڑا بندہ چاہتا ہے کہ دنیا تے اللہ رب العالمین مینوں عزتاں دے نال نوازے، او میرے آقا کریم مدنی لاجپال اتے کثرت دے نال درود و سلام پڑھے۔ سب تو پہلی حدیث مبارکہ میرے اور تواڈے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، جدو بندہ میری ذات اتے درود پڑھدا ہے تے برابر رب دی رحمت او دے اتے نازل ہوندی رہندی ہے۔ جدو بندہ میری ذات اتے درود پڑھدا ہے، رب دی رحمت برابر او دے اتے نازل ہوندی رہندی ہے۔ میرے آقا مدینے والے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدو بندہ میری ذات اتے ایک واری درود پڑھدا ہے، میرے اتے ایک مرتبہ درود بھیجدا ہے، 10 رحمتاں نازل ہوندیاں نے، 10 درجے بلند ہوندے نے، 10 گناہ مٹا دیتے جاندے نے۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑا بندہ چاہتا ہے کہ قیامت والے دن او مجھ محمد نال مصافحہ کرے، او دن دے اندر 50 مرتبہ میری ذات اتے درود ضرور پڑھے۔ کنی مرتبہ؟ 50 مرتبہ میری ذات اتے درود ضرور پڑھے۔ فرمایا کہ میری ذات اتے جدو تسی درود پڑھ دے ہو، اتنی جلدی ٹھنڈا پانی ہوئے او اگ بالدی نو ختم نہیں کردا، جتنی جلدی میری ذات تے پڑھیا ہویا درود تواڈے گناہاں نو ختم کر دیندا ہے۔ میرے پیارے بھائیو، میں انشاءاللہ تواڈے سامنے حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ دی مکاشفۃ القلوب کتاب ہے، اس دے اندر پہلی حدیث مبارک ہے، وہ تواڈی بارگاہ چ رکھنا چاہنا، ذرا توجہ کریو جی۔ میرے پیارے بھائیو، حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ جدو نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا دیوانہ حضور تے درود پڑھدا ہے، فرمایا کہ اللہ تعالیٰ دی ذات نے ایک ایسا فرشتہ مقرر کیتا ہے جدے پیر تحت سرا دے تے سر عرش اولا تے وے۔ توجہ کریو جی، حدیث مبارکہ بڑی محبت نہ بیان کر رہے ہیں۔ پیر تحت سرا دے تے سر عرش اولا تے وے۔ جدو سرکار دا دیوانہ مستانہ پروانہ سرکار دی محبت دے اندر کھپ کے، آقا دے عشق دے اندر ڈوب کے ایک باری درود پڑھدا ہے، اللہ تعالیٰ اس فرشتے نو حکم فرماندا ہے جدے پیر تحت سرا تے سر عرش اولا تے مشرق تو لے کے مغرب تک
وہ دے بازو پھیلے ہوئے نے، پورے جسم روح زمین تو دا جسم پھیلیا ہوا ہے۔ اللہ تعالیٰ اس فرشتے نو کی کہندا ذرا توجہ کریو جی۔ اللہ تعالیٰ دی ذات فرماندے نے اے فرشتیا میرے نور دے دریا وچ گوتا لا کے آ، اور جدو نور رحمت دے اندر اس دریا دے اندر رب دی رحمت دے دریا دے اندر نور دے رحمت دے دریا دے اندر گوتا لا کے جدو باہر نکلدا ہے، اللہ تعالیٰ فرماندا ہے اے فرشتیا اپنے لاتداد پرانو چھنڈ، وہ جدو پرانو چھنڈدا اے جتنے قطرات بے شمار قطرات اللہ دی زمین تے ڈگ دے نے، فرمایا او سارے قطرات اللہ تعالیٰ دی ذات ایک ایک قطرے دے بدلے ایک ایک رحمت دا فرشتہ پیدا فرما دیندا ہے۔ او فرشتے رب دی بارگاہ دعا کردے نے، یا اللہ کدے واسطے پیدا کیتے گئے ہیں، یا اللہ سانو کدے واسطے پیدا کیتا ہی، یا اللہ کائنات دے اندر ہر ایک چیز دا پیدا کرن دا کوئی نہ کوئی مقصد ہے، یا اللہ سانو کدے واسطے پیدا کیتا گیا۔ اللہ تعالیٰ دی ذات فرماندے نے فرشتے ہو جس بندے نے میرے نبی دی محبت کھوب کے، جس بندے نے میرے نبی دے عشق دے اندر ڈوب کے ایک باری درود پڑھیا ہے قیامت تک او دے واسطے بخشش دیاں دعاواں کردے رہو جی۔ یعنی جیڑا ایک باری درود پڑھے او فرشتہ او جتنے قطرات بے شمار قطرات او زمین تے ڈگ دے نے، اللہ ہر قطرے دے بدلے ایک ایک فرشتہ پیدا کر دیندا ہے۔ او فرشتے رب دی بارگاہ وچ یا اللہ کدے واسطے پیدا کیتا گیا، فرمایا جن نے نبی دی محبت کھب کے ایک باری درود پڑھیا ہے او قیامت تک او دے واسطے بخشش دیاں دعاواں کردے رہو جی، او قیامت تک بخشش دیاں دعاواں کردے رہو جی۔ ذرا توجہ کرے جے ہن تولیہ ہوئے ہو پانی دے اندر گلا کر کے انہوں چھنڈ دیتا جائے، کسے بندے نو پوچھیا جائے دسو جی کتنے قطرات ڈگے نے، وہ آندہ شمار نہیں کر سکتا، اللہ دی ذات یا حیو یا قیوم ہے، وہ تے بندے دی رگ رگ نو جاندہ ہے، وہ فرشتے رب پیدا کر کے دسنا کی چاہندہ ہے۔ میرا نبی میرے نبی دی امت دی فضیلت رب دسنا چاہ رہا ہے، وہ جڑا ایک باری درود پڑھے او دا اے مقام ہے، وہ جڑا 100 باری پڑھے گا وہ دسو فرشتے کتنے نازل ہون گے، کتنیاں رب دیاں رحمتاں ہو جان گیاں۔ تو میرے پیارے بھائیو میرے نبی تے کثرت نہ درود پڑھیا کرو، وقت ضائع نہ کرو، وقت ضائع نہ کرو، یہ دوبارہ تانوں نہیں ملنا۔ میرے پیارے بھائیو زندگی دا کوئی پتہ نہیں، اپنے آقا تے کثرت نال درود و سلام دے نذرانے پیش کرو، اللہ دنیا بھی بہتر کر دے گا، اللہ آخرت بھی بہتر کر دے گا۔ مینوں دیو اجازت، اللہ پاک تانوں خوش رکھے، تہاڈی ہر ایک نیک جائز دعا نو قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔